فارسی کہندے نے میریاں اکھاں وچوں اتھرو آ گئے. میں پڑھیا تے سی کہ دین واسطے حق واسطے مشکلات برداشت کرنیاں پینیاں نے. حضرت سلیمان فارسی کہندے نے لوگوں دن تے میرا گزر جاندا سی پر رات میری نہیں گئی گزر دی. ہائے ہائے دن میرا گزر جاندا ہے کم کاج دے اندر میں گزار لینداں واں. کدے جناب والا زمینہ وچ کم کرداں واں, کدے جناب انگوراں دے باغاں دے اندر رکھوالی کرداں واں, کدے کھجوراں دی رکھوالی کرداں. لیکن جدو رات پیندی ہے, جدو پچھلا ٹائم آندا ہے, پھر میرا دل کردا ہے میں کس ویلا ہووے نا نبی آخر الزمان دی بارگاہ دے اندر پیش ہو جاواں. تے راہب نے آخری نشانی حضرت سلیمان فارسی نوں دسیا سی. حضرت سلیمان فارسی نے پوچھیا سی اے راہب اے تے دسو نا اس نبی آخر الزمان دی آخری نشانی کی ہوئے گی. اس راہب نے دسیا سلیمان او صدقہ قبول نہیں کرنگے, ہدیہ قبول کر لینگے تے انہاں دے دعا مونڈیا دے درمیان مہر نبوت لگی ہوئے گی. اللہ اکبر. تے میاں صاحب فرما دے نے کہ سپنے وچ مینوں ماہی ملے تے میں گل وچ پا لیاں باواں ڈر دی ماری اکھ نہ کھولاں متا پھر وچھڑے نہ جاواں تیرا تے پوے تے بے دردانو او لوکو نیند پیاری آوے پر درد مندانو تانگ سجن دے تے ستیاں آن جگاوے. حضرت سلیمان فارسی کہندے نے لوگوں نہ دن نو آرام پہ آوے نہ رات نو آرام پہ آوے, کیڑا ویلا ہوئے تے اڑ کے نبی دی بارگاہ دے اندر پہنچ جاواں. حضرت سلیمان فارسی کہندے نے میں کچھ کھجورا لیاں, کچھ کھجورا لے کے تے نبی دی بارگاہ دے اندر حاضر ہو گیا. میں جا کے کیا ہے جناب تواڈے سنگی بھی نال آئے نے, تواڈے دوست بھی نال آئے نے, بڑے دور تو مکے دا سفر کر کے تسی آئے ہو. یا رسول اللہ اے محمد عربی میں کھجورا لے کے آیا ہاں, اے صدقے دیا کھجورا نے. حضرت سلیمان فارسی کہندے نے جدو میں کیا اے صدقے دیا کھجورا, اس نبی نے ہاتھ واپس کیتے صحابہ دی طرف کیا صحابہ اے کھجورا انہاں کولو لے لو. حضرت سلیمان فارسی کہندے نے پہلی نشانی جناب پہلی نشانی سچی ثابت ہوئی ہے. اور دوسری نشانی میں کچھ دن تو بعد پھر کھجورا لے کے گیا. میں کیا اے محمد عربی اے صدقے دیا کھجورا نہیں نے, اے میں اپنی طرفوں ہدیہ پیا کردہ ہوں. یا رسول اللہ اے ہدیہ والے کھجورا نے میرے نبی نے کھجورا لے لیتیاں. توجہ کرے ہو ذرا کھجورا لے کے جناب والا حضرت سلیمان فارسی کدے میرے نبی دے دائیں طرف آ رہے نے, کدے جناب والا بائیں طرف آ رہے نے, کدے ادھر چکر لا رہے کدے پچھے چکر لا رہے. تے میرے نبی جو علم غیب رکھن والے نے میرے نبی پاک سرکار دو عالم ویکھ رہے نے. حضرت سلیمان فارسی میرے نبی دا چکر پہ لاوے. نبی پاک سرکار دو عالم دے جدو پچھو آیا میرے نبی نے اپنی پیٹھ مبارک تو کپڑا ہٹایا, فرمایا ویکھنا لیا ویکھ لے جیڑی چیز تو ویکھن واسطے آیا میں میرے نبوت میرے مونڈیا تے لگی ہوئی. ہائے ہائے ہائے
حضرت سلیمان فارسی نے جناب میرے تے تواڈے کریم آقا سرکار دو عالم دی مورے نبوت نو ویکھے آئے تے ویکھے جناب صرف پچھے نہیں ہٹ گئے، عرض کر دینے کملی والیا اجازت دے دے وہ نا، اجازت دے دے وہ، میرا دل کردہ میں مورے نبوت نو چم لوا۔ میرے نبی نے فرمایا جی میں تیرا دل کردہ کر لے۔ حضرت سلیمان فارسی کہندے نے لوگوں جدو 3 نشانیاں پوریاں ہو گئیاں نے ہن میرا دل کم واسطے نہیں لگدا ہے، نہ میرا دل کردہ میں کم کراں۔ دن نو بھی نبی پاک دی یاد آندی ہے، رات نو بھی کملی والے دی یاد آندی ہے۔ حضرت سلیمان فارسی کہندے نے ایک دن میں نبی دی بارگاہ دے اندر حاضر ہویا، عرض کیتی ہے کملی والے ہن میرا دل نہیں کردا تواڈی جدائی برداشت کر لواں۔ میرے نبی نے فرمایا کی چاہنا ہے؟ حضرت سلیمان فارسی نے کہا سونیا آزادی چاہنا وا۔ میرے نبی نے فرمایا جا اپنے آقا دے کول پوچھ کے آنا کی لے گا تینوں آزاد کرن واسطے۔ حضرت سلیمان فارسی گئے نے، آقا نے کہا جناب آدھا کلو سونا لے کے آؤ، 300 کھجوراں دے درخت لے کے آ، میں تینوں آزاد کر دیواں گا۔ میرے نبی دی بارگاہ دے اندر آئے، فرمایا یا رسول اللہ آدھا کلو سونا کہہ رہے آئے، 300 کھجوراں دے درخت کہہ رہے آئے۔ سنیو میرے نبی نے اے نہیں فرمایا اے سلیمان فارسی 300 کھجوراں دے درخت کتھوں آن گے؟ میرے نبی نے فرمایا صحابہ کھجوراں دے درخت لے کے آؤ۔ صحابہ کھجوراں دے درخت لے کے آنے، توجہ کرے ہو ذرا، کوئی گٹکاں اٹھا کے لے کے آ رہے آئے، کوئی کھجوراں اٹھا کے لے کے آ رہے آئے، کوئی درخت اٹھا کے لے کے آ رہے آ۔ میرے نبی نے فرمایا سلیمان چل میرے نال۔ یا رسول اللہ کدھر جان دا ارادہ ہے؟ فرمایا سلیمان تینوں آزاد کرن واسطے 300 کھجوراں دے درخت میں لاواں گا۔ حضرت سلیمان فارسی کہندے نے لوگوں نبی کھجوراں دے درخت گٹکاں زمین وچ پیا لاوے، میں پچھے پچھے پانی پیا پاواں۔ آئے ہائے ہائے 300 کھجوراں دے درخت بھی لگ گئے، آدھا کلو جناب او سونا بھی میرے نبی پاک سرکار دو عالم نے حضرت سلیمان فارسی نے دے کے رخصت کیتا ہے۔ لیکن توجہ کرے ہو جیڑی گل میں کرنا چاہنا وا دوستان محترم، جنہاں دے دل وچ عشق آ جاوے، جنہاں دے دل وچ محبت آ جاوے، جنہاں دے دل وچ مصطفیٰ دا پیار آ جاوے، پھر دنیا دی کوئی طاقت انہاں نو نبی پاک سرکار دو عالم دی بارگاہ دے اندر پہنچن تو نہیں روک سکتی ہے۔ او اتنے ہون تاوی نبی دی بارگاہ دے اندر پہنچ جاندے نے، مدینہ ہون تے تاوی پہنچ جاندے نے۔ پھر انعام کی ملے آئے سنیو، میرے نبی نے فرمایا صحابہ اللہ تبارک و تعالی نے مینوں 4 بندیاں نال محبت کرن دا حکم دیتا ہے۔ یا رسول اللہ کیڑے کیڑے بندے نے؟ ایک میرا نبی نے فرمایا علی علی علی، 3 دفعہ میرے نبی نے فرمایا حضرت علی نال محبت کرن دا حکم میرے رب نے مینوں دیتا ہے۔ دوسرا میرے نبی نے فرمایا حضرت مقداد نال محبت دا حکم میرے اللہ نے دیتا ہے۔ تیسرا میرے نبی نے فرمایا حضرت ابو ذر غفاری نال محبت دا حکم میرے اللہ نے دیتا ہے۔ تے چوتھا میرے نبی نے فرمایا سلیمان فارسی نال محبت دا حکم میرے اللہ نے مینوں دیتا ہے۔ ہائے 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 او حضرت سلیمان فارسی، او حضرت سلیمان فارسی جناب والا، تاریخ دیا کتاباں دے اندر ایک گل موجود ہے، حدیث دیا کتاباں دے اندر ایک گل موجود ہے۔ حضرت سلیمان فارسی اپنی داڑھی نال میرے نبی دی چوکھٹ تے جناب والا صفائی کر دینے، ایویں انعام نہیں ملیا، ایویں اکرام نہیں ملیا ہے۔ اور جنہاں نے اپنا سارا کچھ نبی دی بارگاہ دے اندر قربان کر چھوڑیا، پھر اللہ انہاں دے بارے فرماندا ہے وَاصْبِرْ نَفْسَكَ مَعَ الَّذِينَ يَدْعُونَ رَبَّهُمْ بِالْغَدَاةِ وَالْعَشِيِّ يُرِيدُونَ وَجْهَهُ وَلَا تَعْدُ عَيْنَاكَ عَنْهُمْ۔ اے محبوبہ انہاں تو اپنی نظر نہ چاہویں، جے تو نظر چاہ لیا تے سونیا پھر کدھر جان گے؟ اللہ میرے نبی نے فرمایا وَلَا تَعْدُ عَيْنَاكَ عَنْهُمْ، اے محبوب ان سے اپنی نظروں کو نہ ہٹانا۔ ہائے
وہ کتنی سعادت والے ہیں جی جن کے بارے میں اللہ فرما رہا ہے محبوب ان سے اپنی نظر محبت کو نہ ہٹانا۔ اللہ کریم میری اور آپ کی حاضری قبول فرمائے۔